مخدومت محرومہ محرومت ان میراث ابیہا جڑی خالی والائی رومن واسطے آئیو قسمت ماں پتران دی ماں نو وطن تے ماری آنے پتر نو ملکاں وچ ماری آنے ماں دا پاسا زخمیاں پتر نو حصیاں تقسیمہ میرا زدارہ کھڑا پڑدا 18 جیٹھ دی کے روے 9 حصیاں مظلوم روزے نالو سو یقیناً 16-17 گھنٹے دا روزہ ہے تیرے پنجاب وچ پاکستان وچ پیو دا روزہ ہوئے سارا دن تھی کھانے بنے سے بابا روزے دار میرا روزہ رکھے ہوئے بھائن طرح طرح دے شربت بنے سی ہائے تسا حسین ہائے حسین جیڑا ترے دیاں دا روزہ دار مہربانی آنکھیں حضرت کے مسائب سناؤ ہائے حسین جیندی سکینہ میں ترے دیاں دے تسیہ مرحبا آئے اکبر دا بابا آئے اکبر دا بابا کربلا وچ کیسا روزہ ہی کربلا وچ سیری بھی پیاس ہر روزہ دار میں جواب دے خاص کرے جیٹھ دے روزیاں وچ جی میں ٹائم سہر دا تھوڑا رہتا ہے بندہ تھوڑا تھوڑا پانی پینا رہا سارا دن گرمی دا مقابلہ کرنا تو سمجھے نہیں میں آکے جتنیاں مستوراں سہری بھی پیاس افطار لے بھی پیاس موک گئی یا علی دی جدہ مظلوم خنجر ایڈ سر پھیر کے آکھے زینب بھین پانی دے مرحبا مرحبا ایک کسی دے پڑھن دی لوڑ ہی نہیں بابا بسم اللہ کہتا او میں صدقہ ہو جاواں شاءاللہ اپنے کسی کام میں آج روانگی ہے میری کربلا دی آج رات انشاءاللہ کل سے لباشا دے حرم میں چوساں بڑے کار بڑیا دعا ہو یتیمی دی مکان دے میں جا رہے اے دستور ہائے مشکل وچ آندے خون دے رشتے یادے تے جیندے جیندے ہوئن ہائے مرحبا واہ امامی اکلو لیا لے وستے رو شاءاللہ لی دیئے دھیرہ جیندے جیندے ہوئن ہائے آؤں کے ویلے آگ کر دے نا امداد او میں دارین قربان کر دے وہاں 18 جیٹھائی دا محرمات 3 دن رات روزے دارا لاشا چاچا تھکے ہویا حسین بھج دے گھوڑے تمہار مار کے لایا نے جدہ لتھا ہے تو 9 لاکھ ماری ہے جدہ لتھا ہے وہ توس بھی ماری ہے جنو مارن دا والیاں دا جڑی گل سن کھا گئی ہے رونا لے وگلائیو جیا قاتل نے کم کیتا ہے اسا قبر تے رونا ہے پایا ہاتھا شبیر دے والا آئے جدہ شمار نے نال جفا دے سیدہ دے تیری جرات نہیں ہے
آج کنڈ میری تے رولو یار سال بعد آمنے جیٹ دا دہاڑا جی لکھ ویری اکھاں پایا ہاتھ مظلوم دیوالا وچ جداں شمار نال جفا دے سیدہ دے تیری جرات نہیں ہائے آج کنڈ میری تے ہوندے ہاتھ ہوندے ہاتھ ہوندے ہاتھ عباس بھرا بڑھ دریا دمو کرے آت ویڑ کر کے آکھے آؤ میرا شیر عباس میرا لکھا تو ڈھیر عباس کوئی تا درد خریدار ہو سو تے رو رو کے آکھے آوے کہ بھیڑا کلیاں رہ گیا ہے صدقہ ہوا بابا جی میں لگ وری آکھا جا سڑ دیئے جتھے اقبل دیئے ایک عزیز ساڑا امریکہ کسے مصیبت چے پریشانی چے مولا حل فرماوے بانی مجلس دی والدن مولا شفاعت آفر دیگر جتنیوں کو میری امامہ علی لن جتنیاں بھینا جائزہ جات آقا زادیا جتنے شیعہ اہل سنت جنم مرد او آخر تک بیٹھے کھلوتے مولا تمام دے دکھ دردور فرماوے تو ان میں مکان دینا آخری سمجھ کے مجلس پردارانا رومانا لیو بد میں بد پڑھ دینا ہے دستور ہائے جو مشکل وچ جی آندے خون دے رشتے یادے تے جندے جیند ہوئن ہائے آئے اوکھے ویلے آ کر دینا کتنا بیوارے سائی کربلا ویچ پایا ہاتھ مظلوم دیوالا جنہ شمار ننا صدقہ ماتوی او جفا دے سیدہ دے تیری جرات نہیں ہائے آج کنڈ میری تے ہو دے ہاتھ ابا جی بابا جی جی لگ پھر آکا بچیاں جو کوئی پابندیاں جو کھا گئی عباس دے اویر آئی جڑا ہاتھ بن کے آدھری ہے میں اجازت دے میں 9 لاکھ نو دسا علی میری ماں نہ نکاح کیوں کیتا مرحبا بڑے درد علیہ صدارو بھائی صدقہ مولا میں 9 لاکھ نو دسا میرا نام عباس کیوں رکھے رومانا لیو ہے کھور پرانا جی بند پہ پڑھدا زندگی دا کوئی پتہ نہیں کیڑی جات مک جاوے ہر بندہ محسوس کرے مہر میں امام چاہ یا کربلا دیوس لکو دک سہراوے چاہ جتے لاشا کھڑی ہوئی ہے رومانا لیو ضربان چل دی آئی ہیں جیڑا قاتل آئی ظالم جیڑا مقتول آئی دنیا دا وڈا مظلوم جیڑا مظلوم مقتول آئی 3 دن رات دا تسائی جیڑا قاتل آئی شراب لکھے ہوئے آئے کر کے روانا لیو امام علی مقام نے خنجر تلے کروٹ بدلی کے تے قاتل نو آکھیا کیے قاتل نو سیدہ دے ایک لازا میں کو ہے قتال نہ کر او میں کرنا استقبالے کہنا سیدہ دے میرا نانا کربل سنی بھراوی ہے کرے سو آئے آگیا ہے زخمی کنال
70 پڑھ کے میری مرضی ہے ماتمی ماتم دا پرسا کر لمین روان آلیوں قاتل آدھے حسین سا تیرا اکبر مارے ہے تو منت نہیں کیتی تیرے قاسم دے ٹکڑے ہوئے انت منت نہیں کیتی تیرا عباس زلائے تو منت نہیں کیتی اون محمد مارے حبیب بریر جون مارے تو منت نہیں کیتی آخری ویلے 2-4 ضربہ رہ گئی ہو زنتا کس ونجنا ہے آخری ویلے منت کیوں کرے نہ بڑی رنے تیرا تے میرا لجپال مولا خنجر تلے تڑپیں تے قاتل وادن ہونوی نہ کرا ہوندے نازک دل بوماوا دنیا تے قائم مثالے ہائے مینو ماں دے سامنے رولو یار 18 جیٹھے ہائے قتال نہ کر صدقے بھائی صدقے جڑی جاتے مکان پہ دے ہوں خدا راضی ہوئے ہائے میرے چھوڑ دے سار دیوار او میں صدقے